الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقالت اليهود عزير ابن الله وقالت النصارى المسيح ابن الله ذلك قولهم بأفواههم يضاهئون قول الذين كفروا من قبل قاتلهم الله أنى يؤفكون صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سب پڑھئے صلاۃ والسلام الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ کریم جل شانہ دی ساری مخلوق کرونا وائرس اور لاک ڈاؤن دے سبب پریشان اور سراسیمہ ہے۔ دعا کرنے ہیں اللہ رب العزت جل شانہ جلد از جلد اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں دعاواں اور امت الوفاواں دے صدقے اس جان لیوا وبا تو سانو چھٹکارا نجات اور رہائی عطا فرمائے۔ آج دے خطاب اندر اللہ کریم جل شانہ دے انسانیت و آدمیت دی اصلاح واسطے اس ترتیب بھیجے ہوئے 1,24,000 کم و بیش انبیاء و مرسلین وچوں اونا خوش نصیب تے بلند بخت تے سبز تالے انبیاء و مرسلین چوں ایک نبی دا ذکر کرنا ہے کہ جنہ دا ذکر اللہ پاک نے اپنے آخری نبی تے نازل ہون والی آخری کتاب قرآن مجید فرقان حمید وچ ارشاد فرمایا ہے۔ اللہ دے اے نبی جنہ دا نام حضرت عزیر علیہ السلام گو کہ انہ دا ذکر خیر قرآن پاک وچ تھوڑا ہے قبلہ ہی تھے تشریف لے
رضوی صاحب اتنے تشریف لے وگے لیکن اللہ کریم جل شانہ نے جداگانہ اور امتیازی شانہ تو نوازیا اور اونا امتیازی شانہ اور معجزات نو کمالات نو جداگانہ عزتاں نو ویکھ کے یہودیاں نے انہاں نو خدا دا بیٹا کہہ دیتا نعوذ باللہ میں گل کولو نہیں کی تھی اللہ دا پاک قرآن سماعت فرماؤ 10واں پارہ سورۃ التوبہ آیہ نمبر 30 اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وقالت اليہود عزیر ابن اللہ وقالت النصارى المسیح ابن اللہ ذالک قولهم بأفواہہم یضاہئون قول الذین کفروا من قبل قاتلهم اللہ انا اللہ دا پیارا قرآن سن کے پیار دا اظہار کرنے مل کے کہنے جھوم کے سبحان اللہ اللہ ارشاد فرماندے وقالت الیہود اور یہودیاں دی جماعت نے کہہ دیتا عزیر ابن اللہ حضرت عزیر علیہ السلام اللہ دا بیٹا ہے جدوں حضرت عزیر علیہ السلام دے معجزات ویکھے خدا داد شانہ تے عزتاں تے عظمتاں ویکھیاں بھول گئے پٹھے رستے تے لگ گئے آپ دے پیار وچ اللہ دی توحید نو بھلا دیتا تے اللہ دا بیٹا کہہ دیتا اللہ فرماندے وقالت النصارى تے دوسرے پاسے عیسائیاں نے کیا کیا نصارہ نے کیا کیا المسیح ابن اللہ اور جدوں حضرت عیسیٰ علیہ السلام دیاں شانہ تے عظمتاں ویکھیاں معجزات تے رفعتاں تے کمالات تے عظمتاں ویکھیاں انہاں نے اکھاں نال ویکھیا مریم دا چل حضرت عیسیٰ روح اللہ کلمت اللہ علیہ السلام اپنے ہاتھ نال مٹی دی چڑیا بنا دینے پھوک مار دینے اللہ دے حکم نال اڑ جاندی ہے انہاں نے اپنیاں اکھاں دے نال ویکھیاؤ مریم دا چندہ حضرت عیسیٰ ابن مریم علیہ السلام روح اللہ کلمت اللہ اپنے سامنے مادرزاد نبی نے انہوں کھڑے کر کے انہاں دیاں اکھاں تے ہاتھ پھیر دائے اکھاں دا نور آ جان لے انہاں نے ویکھیا حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام اپنے سامنے کوڑی نو کھڑے کر کے او دے جسم تے ہاتھ پھیر دینے او دے جسم دا کوڑ دور کر دینے اے معجزات تے کمالات ویکھے تے بھول گئے تے کہن لگے المسیح ابن اللہ اے مسیح حضرت عیسیٰ ابن مریم علیہ السلام اے اللہ دا بیٹا ہے اللہ دا پتر ہے نعوذ باللہ اے تے تسی گال سنی نا عیسائیاں تے یہودیاں دی تے مصطفیٰ دیاں زلفاں دی قیدیاں دی گال نہ سناوا جنہ دے آئیتھے تلوار رکھو پھر بھی اللہ دی توحید والے عقیدے تو اُرا پرانی ہندے ساڑھے تے قرآن نے نتارے کر دیتے 30ویں پارے وچ سورہ اخلاص سورہ توحید اندر اللہ اپنے پیارے حبیب نو مخاطب کر کے ارشاد فرما رہے قل هو اللہ احد اونچی آواز سے اے پیارے حبیب اپنی مٹھڑی جی زبان دے مٹھڑے جے لہجے دے نال میٹھے تے شیریں لبو لہجے دے نال انہاں نو ارشاد فرما دیو هو اللہ احد او اللہ اکوئی ہے اللہ الصمد او بے نیاز ہر قسم دے ہر طرح دے عجز انکساری تو ہر قسم دی نیاز تو منزت پاکے لم یلد ولم یولد او دا کوئی بیٹا بیٹی بھی نہیں ہو سکتا کوئی باپ دادا بھی نہیں ہو سکتا او دے وچوں نہ کوئی پیدا ہویا نہ او کسے وچوں جنیاں گیا اللہ فرماندے پیارے حبیب زلفاں لہرا کے مسکرا کے اہل عرب نو مخاطب کر کے انہاں
بتاں دیاں پجاریاں دیاں اکھاں چ اکھاں پا کے کہہ دے وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ او لوگا پورب تو لگ کے پچھم تی کر عرش اولاد فراز تو لگ کے تحت السرا دیاں پستیاں تی کر اوہ خدا دی مثال بھی کوئی نہیں جواب بھی کوئی نہیں میرا سونا رب او دا ساچھی بھی کوئی نہیں ہم سر بھی کوئی نہیں تے ہم پلہ بھی کوئی نہیں اللہ وہ کسے دا محتاج نہیں ساری کائنات دیاں ساری مخلوقات وہ دیاں محتاج نہیں اگلا جملہ پتر اگلا جملہ میں اپنا کلام پیش کرن لگا سوچ دے ہو گے بابا دن ہو گئے نے کوئی نواں کلام نہیں سنا کے گیا اللہ آج سنے ہو ذرا میں کہہ رہے ہوں اللہ فرمان دے پیارے محبوب ان لوکاں نو مخاطب کر کے کہہ دے میرے ورگا کوئی بھی نہیں میں ساری کائنات دا تنہا پالن ہارا محبوبہ انہاں دیاں اکھاں وچ اکھاں پاک کے کہہ دے او کافر میرا رب اوے او جڑا کسے دا محتاج نہیں ساریاں مخلوقاں او دیاں محتاج نے او جڑا کھاندا بھی نہیں پیندا بھی نہیں پر او دے دسترخوان تے ساریاں مخلوقاں کھاندیاں بھی نے پیندیاں بھی نے او دے لنگر تے ساری کائنات تی ساری دنیا دی مخلوقاں پہیاں پل دیاں نے اسے واسطے تے پھر میں لکھے آئے کہ ہر کوئی تیرا دتا ہویا کھاوے ہر کوئی تیرا دتا ہویا کھاوے اے علی کل شیء قدیر اے علی کل شیء قدیر اللہ پاک نے قرآن پاک وچ بار بار اپنی قدرتاں دا ایک اظہار کیتا نا تے اپنی شان وچ جملہ اللہ پاک نے بار بار ارشاد فرمایا تسی بھی کہنے کہ تیرا دتا ہویا ہر کوئی کھاوے تیرا دتا ہویا ہر کوئی کھاوے اے علی کل شیء قدیر سب نے کہنے اے علی کل شیء قدیر سب نے کہنے اے علی کل تیرا دتا ہویا ہر کوئی کھاوے اے علی کل شیء قدیر تیرا دتا ہویا ہر کوئی کھاوے اے علی کل شیء قدیر ہر کوئی گن تیرے گاوے ہر کوئی گن تیرے گاوے ہر کوئی گن تیرے گاوے سینے چو آواز آوے اے علی کل رضوی صاحب پڑھے ہو ذرا اے علی کل ہاں اے علی کل قدیر ہر کوئی گن تیرے گاوے ہر کوئی گن تیرے گاوے ربا ہر کوئی گن تیرے گاوے ہر کوئی گن تیرے گاوے اے علی کل اے علی کل اے علی کل صدقے جامعو کیڑیاں شانہ جنہ شانہ نو بیکے حضرت عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا کیا گیا آؤ توجہ نل اللہ دا پاک کلام سماعت کرنا تیسرا پارا سورۃ البقرہ آیا نمبر 259 یعنی 259 259 اللہ ارشاد فرماندہ ہے او کالذی مد علی قریۃ وہی خاویۃ علی عروشها قال ان یحیی هذه اللہ بعد موتها
فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت قال لبثت يوما أو بعد يوم قال بل لبثت 100 عام فانظر إلى حمارك فانظر إلى طعامك وشرابك لم يتسنه فانظر إلى حمارك ولنجعلك آية للناس وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير. اللہ دا قرآن سن کے پیار نل کہنے سبحان اللہ. حضرات گرامی آؤ ذرا گفتگو دا آغاز ایتھوں ہی کران گے. ایسی آیت تو ہن او واقعہ شروع ہونے لگا جڑا واقعہ اللہ پاک جل شانہ دے قرآن نے بیان کیتا ہے. صدقے جامع ایک باری سارے ترجمانی کر کے کہہ دیو ہر کوئی گن تیرے گاویں ہر کوئی گن تیرے گاویں اے علا کلی شیء قدیر. ہاں اے علا کلی سارے نے کہنے اے علا کلی شیء قدیر. تیرا دتا ہویا ہر کوئی کھاوے تیرا دتا ہویا ہر کوئی کھاوے اے علا کلی. سماعت کرنا ذرا قرآن حکیم دی جیڑی آیت سنی جے ایدہ ترجمہ پیش کرنا چاہواں گا. اللہ دے پیارے نبی حضرت عزیر علیہ السلام کون سنتے بچپن کنج گزرے آؤ. صدقے جامع اللہ فرماندہ ہے او کالذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشہا. اے پیارے محبوب کیا تسی ویکھیا نہیں یا اس شخص دی مثال پچھلی آیت وچ بھی ایک مثال بیان کیتی سی. ہن اگلی آیت وچ اللہ پاک عزیر علیہ السلام دا واقعہ بیان کر رہے. اللہ فرماندہ ہے او شخص او نبی مرہ جیڑا گزریا علی قریۃ ایک بستی اتوں وہی خاویۃ علی عروشہا. او بستی او دیاں دیواراں او دیاں چھتاں دے اتے ڈگیاں ہویاں نے. عروش العرش دی جمع. عرش ہر اس چیز نو عربی زبان وچ کیا جاندہ ہے جدے کلو سایہ لیا جاوے. چھت نما ہر چیز عرش کہلاندی ہے. اللہ فرماندہ ہے او نبی حضرت عزیر علیہ السلام گزرے اس بستی وچوں ویکھیا بستی دیاں چھتاں ڈگیاں اتے دیواراں ڈگ پئیاں ہر چیز تہس نہس تے نیست و نابود ہو گئی. تے حضرت عزیر علیہ السلام اس بستی چ گزرے تے پتر اے جڑی بستی سی یہ تباہ کنے کیتی سی. نیبوکیڈ نظر جنوں انگلش تاریخ اس نام نال یاد کر دیئے اور عربی فارسی اردو دیاں کتاباں جنوں بخت نصر بادشاہ دے نام تو جان دیاں نے. بڑا ظالم بادشاہ کتھوں آیا حضرات گرامی بابل وچوں آیا. بنو اسرائیل بیت المقدس دی بستی وچ جڑے آباد ظلم دیاں انتہاماں نو اللہ دیاں نافرمانیاں دیاں حداں تو تجاوز کر کے جدوں پہنچ گئے. اللہ کریم جل شانہ نے انہاں نو سزا کی دیتی. بخت نصر ورگے ڈاڈے بادشاہ نو انہاں تے تسلط دے دیتا. جیسا منہ ویسا تھپڑ. اور جدوں عوام بے حیا ہوئے پھر حکمران بھی بے حیا ہوندے نے. اللہ دی قسمیں عوام مولا علی تے حبشی بلال عثمان غنی تے عمر بن خطاب ورگی ہوئے اور خلیفے بھی حضرت ابو بکر صدیق جیسے.
قبلہ بات سمجھ آ رہی ہے؟ بخت نصر نے نیبوکیڈنیزر انہیں حملہ کیتا 6 لاکھ چنڈے صاحب تفسیر روح البیان دے بقول فوج دے نال 6 لاکھ چنڈے لے کے آیا. آپ پہ سوچو جے 6 لاکھ چنڈے سن تے فوجی کنے ہونگے, انہاں کل گھوڑے کنے ہونگے, اونٹ کنے ہونگے, تلواراں کنیاں ہونگیاں, زرہاں کنیاں ہونگیاں, خنجر تے بھالے تے نیزے کنے ہونگے, انہاں دے کول جدید اسلحہ کس قسم دا ہوئے گا, آپ حساب لگا لو. حضرات گرامی انہاں نے آ کے حملہ کیتا, بیت المقدس دی ساری بستی نو اجاڑ دیتا, چھتاں ڈیگ دیتیاں, کنداں ڈیگ دیتیاں. ویسے ایک طاعون والی بھی روایت مل دی ہے کہ اے اجاڑے طاعون نے پائے سن, لیکن طاعون صرف بندے دے جسم تے حملہ کر دی, چھتاں اور کنداں تے حملہ نہیں نہ کر دی. لہٰذا او جڑی روایت بعید از عقل اے جڑی روایت اے منن وچ آوندی ہے. بخت نصر نے ہر شے نیست و نابود کر دیتی, بنو اسرائیل دے بچیاں نو عورتاں نو قیدی بنا کے نال لے گیا, جواناں نو قتل کر دیتا اور بڈھیاں نو غلام بنا لیا. تے اے جڑے بچے قید ہو کے گئے نا, انہاں چ ایک بچہ سی شہزادہ, سونی شکل چان نالوں ود کے سونا حسن و جمال. اس بچے دا نام عزیر سی. اے اللہ دا او نبی ہے اگے جا کے صدیاں بعد جدا ذکر اللہ پاک نے تعریف دے طور تے اپنے آخری نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی کتاب قرآن اچ فرمانا سی. صدقے جاواں حضرت عزیر علیہ السلام دا بچپنے دی قید وچ گزر گیا. ننے شہزادے حضرت عزیر علیہ السلام ہن جدوں وڈے ہو گئے, شادی ہو گئی, عہد شباب وچ قدم رکھیا, بچے پیدا ہونے شروع ہو گئے. پھر مدت گزر گئی. عالی وقار حضرات, ہر ظلم نے اپنے انجام نو ایک نہ ایک دہاڑے پہنچنا ہوندا ہے. اے تخت و تاج کدی کسے دے نہ بنے تے کدی کسے دے نہیں بننے. او کتھے گئے او جنرل تے کرنل, او کتھے گئے او بادشاہ تے کتھے گئے وزیر, کتھے گئے او خان تے راٹھ تے باٹ تے سیٹھ, او جنہ دے ڈنڈے تو پوری دنیا تھر تھر کمبدی سی. اج انہاں دی قبر تے فاتحہ پڑھن والا کوئی نہیں. اے گھوڑے جوڑے, اے ساریاں سلطنتاں, اے ٹریکٹر ٹیوب ویل, ایتھے ہی سارا کچھ رہ جانا ہے. صدقے جاواں بخت نصر اے دی آکڑ بھی اللہ نے پھر پنی کینج موت آئی. توجہ نل سنیو, جویں حضرت جناب ابراہیم علیہ السلام دے دور دے نمرود دے نک وچ قبلہ مچھر وڑ گیا سی نا, اسی طرح نیبوکیڈنیزر یعنی بخت نصر اس آکڑ والے بادشاہ دی آکڑ اس سارے بادشاہاں تو وڈے بادشاہ نے کینج پنی. ایک چھوٹا جیا مچھر اے دے نک چ داخل ہویا, چیخاں مار مار کے روندہ ہے. جدو اندر جا کے پتر مچھر نے کوڈی کھیڑنی شروع کی تھی نا, تے تھر تھر کمبے لرزہ بر اندام. ایک لمحہ قرار نہیں, چین نہیں, بے قراری ہے. جسم ٹوٹدا پجدا ہے, دماغ وچ کھلبلی مچی ہوئی ہے. وزیرانو حکم دیتا کچھ کرو. ایک سیانے وزیر نے پتہ کی کیتا دوستو, انہیں 15-20 مزدور لے آکے نہ سپائی, انہیں آکھیا تلواراں تے نیزے ایتھے رکھ دیو تے ہتھاں چ چھتر پھڑ لو, تو آڈا ہور کام کوئی نہیں. بس آؤندیاں جاندیاں بادشاہ سلامت دے سر چ 2-2 4-4 چھتر ماری آئے ہو. قبلہ جڑے ہون چھتران دے قابل اللہ پھر انہاں نو چھتر پواندہ ہے. جڑے چھتران دے قابل ہون انہاں نو چھتر پیندے نے, اے دنیا جان دیئے. حضرات گرامی چھتر کھاندہ اس مچھر دے ذریعے نل ذلیل و خار تے رسوا ہو کے دنیا جو چلا گیا. سچ فرمایا میرے مالک تے خالق تے رازق نے قرآن کریم دی سورہ آل عمران دی اندر اللہ فرمان دے قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِ الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنْزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ. اللہ
فرماندا ہے پیارے حبیب مولا حکم ہوے پیارے محبوب مٹھڑا جیا بول کے تو کہہ دے سانو کہہ دے تو کہہ دے تے سانو کہہ دے اللہم مالک الملک اے اللہ اے ملک دے مالک اے مولا تو جنوں چاہنا ہے بادشاہت دینا ہے ملک عطا کرنا ہے جدے کولوں چاہویں چھین لینا ہے واپس لے لینا ہے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ مولا تو جنوں چاہنا ہے رسوات ذلیل کر دینا ہے جنوں چاہنا ہے عزتاں دے تاج پوا دینا ہے تینوں ڈکن والا کوئی نہیں مولا تینوں روکن والا کوئی نہیں تینوں ٹوکن والا کوئی نہیں تیرے قبضہ و اختیار چ ہر چیزے بیادی کل خیر ہر خیر دی کنجی ربا تیرے ہاتھے چے انکا علا کل شیء قدیر بے شک تو ہر چیز وچ قادر ہیں ہر چیز تے قدرت رکھن والا ہیں اختیار رکھن والا ہیں ہر کوئی گن تیرے گاوے ہر کوئی گن تیرے گاوے اے علا کلی بیٹے جون دا مہینہ تے اے مڑکا چو چو کے میری چولی چاہ کے ڈگ رہے آئے مول پایا کرو اس پسینے دا ہر کوئی گن تیرے گاوے اے علا کلی اے علا کلی شیئن قدیر تیرا دتا ہویا ہر کوئی کھاوے اے علا کلی کی میں چیڑیاں تو سپ مر جاندے نے اونچی آواز سے ابابیلاں تو ہاتھی ہر جاندے نے ساریاں دی آواز نہیں آئی کی میں چیڑیاں تو سپ مر جاندے نے ابابیلاں تو ہاتھی ہر جاندے نے تیرے کماں دی ہاں تیرے کماں دی تیرے کماں دی سمجھ نہ آوے تیرے کماں دی سمجھ نہ آوے تیرے کماں دی سمجھ نہ آوے اے علا کل میں تساں دی آواز سننا چاہنا اے علا اے علا کلی اے علا کلی وچ دریا دے گوتے لماں میں یا اللہ جڑا بندہ آجے بھی نہیں بول سکیا انہوں تھوڑی جی بولن دی توفیق دے دریا دے گوتے لماں میں مچھراں کولوں اونوں مراویں اللہ توڑے چہریاں دی مسکراہٹ نو سلامت رکھے مرحبا وچ دریا دے غوطے لواں میں وچ دریا دے غوطے لواں میں لطیف صاحب نہیں لوائے فرعون نو غوطے اللہ نے وچ دریا دے غوطے لواں میں مچھراں کولوں اونوں مراں میں آکڑاں جیڑا تینوں وکھاوے آکڑاں جیڑا تینوں وکھاوے اے علا کلی وچ دریا دے غوطے لواں میں مچھراں کولوں اونوں مراں میں آکڑاں جیڑا ہاں آکڑاں جیڑا تینوں وکھاوے آکڑاں جیڑا تینوں وکھاوے اے علا کلی بولیے اے علا کلی پھر مل کے گہنے ہر کوئی گن تیرے گاوے ہر کوئی گن تیرے گاوے اے
علی کلی حضرات گرامی ہن جناب حضرت عزیر علیہ السلام دی 40 ایئرز ایج ہو گئی آپ دے بیوی بچے آپ دے پیچھے آپ علیہ السلام ایک دہاڑے اپنے دراز گوش یعنی اپنے پالتو گدھے دے اتے اپنی سواری تے سوار ہو کے آپ دوران سفر اس بستی دے کولوں دی گزرے تے اس بستی وچ رک گئے بستی دے اندر اللہ دا پیارا نبی چلا گیا ویکھیا چھتاں ڈگیاں ہویاں نے دیواراں ڈگیاں ہویاں نے مکان گرے ہوئے نے آپ علیہ السلام نے ویکھیا لوگوں پانی والے کچے تے گھڑے پئے ہوئے نے پانی پین والا کوئی نہیں انہاں برتناں نو استعمال کرن والا کوئی نہیں چولہے بنے ہوئے نے روٹیاں پکان والے کھان والے کوئی نہیں تندور لگے ہوئے نے اور روٹیاں لان والے چلے گئے لوٹیاں کھان والے چلے گئے حضرت عزیر ویکھدے نے بستر بکھرے ہوئے نے سون والے چلے گئے حضرت عزیر علیہ السلام نے ویکھیا کپڑے رلدے پھر دے نے پر پان والا کوئی نہیں وہ سیدھا ہڈیاں ادھر ادھر بکھر دیاں پھر دیاں نے کھوکھلیاں ہو کے جوڑا تو علیحدہ ہو کے ٹوٹیاں پجیاں ہڈیاں لوکاں دیاں بکھریاں پئیاں نے حضرت عزیر علیہ السلام نے ویکھیا اللہ پاک جل شانہ دی بارگاہ وچ استغفار کرن لگ پئے بستی دے نال ہی موجود باغاں دا رخ کیتا باغ دے اندر گئے ویکھیا واللہ نال تازہ انگور لگے ہوئے نے درختاں نال پودیاں نال انجیر تے دیگر پھل لگے ہوئے نے ٹہنیاں اتے تازہ پکے ہوئے میوے ہواواں نال اٹکیلیاں کر کے جھولے جھول رہے نے رضوی صاحب کھان والا کوئی نہیں تیری میری حقیقت نہیں ہے ایک گھوڑے جوڑے ہاتھی اونٹ کوٹھیاں بنگلے ایک ٹیوب بیل تے ٹریکٹر تے گڈیاں تے لاریاں اے سارا کچھ تھے رہ جانا ہے اللہ فرماتا ہے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام اذکر اللہ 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 آواز نال آواز ملا کے اللہ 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 لا الہ الا اللہ محمد الرسول اللہ علیہ السلام صدقے جامع میرے دوستو حضرت عزیر علیہ السلام نے بیلاں تو چند تازہ ہرے بھرے انگور لے چند انجیراں توڑیاں اللہ دیاں قدرت دیاں نشانیاں ویکھ دیاں ایک سایہ دار شجر دے ہیٹھاں آکے بیٹھ گئے اپنے برتن دے وچ تازہ انگوراں نو نچوڑ کے مشروب تیار کیتا انجیراں قریب برتنی چپا کے رکھیاں تھوڑا جیا سستان تو بعد اٹھ کے کھاواں گا سوچیا آپ لیٹے بستی وال اچٹتی گئی نظر مار کے بکھریاں ہویاں ہڈیاں ویکھ کے اللہ دی بارگاہ چے قرض کرن لگے ایک گل کہہ دیتی قال انا یحیی ہذہ اللہ بعد موتها مفسرین کرام فرماندے نے پر این مقام انا بمانا کیف ہے کہندے نے اے مالک و خالق و رازق تیریاں قدرتاں تو صدقے جاواں پر بار بار سوچنا وا ایک ٹٹھی ہوئی بستی کیویں آباد کرے گا اے بکھریاں ہویاں ہڈیاں کیویں مرن تو بعد زندہ کر لیں گا لیکن ایتھے ایک گل عقیدے دی دس جاواں متاں کوئی سمجھے کہ نبی نے شک کیتا یاد رکھیو جتھے شک ہوئے اتھے نبوت نہیں ہوندی جتھے نبوت ہوئے اتھے شک نہیں ہوندا جس بندے نو اللہ نے نبوت دا ٹکٹ دیتا ہے انہوں ہر عیب تم پاک کر دیتا ہے تے اللہ دی قدرت شک کرنا یہ بہت بڑے عجوب وچوں ایک عیب ہے حضرت عزیر علیہ السلام نے شک دی بنیاد تے نہیں آکھیا بلکہ اظہار تعجب کیتا
مولا سبحان اللہ کیویں زندہ کرے گا میرا مالک کیویں زندہ کرے گا اودیاں شاناں تو صدقے جاواں اللہ کریم جل شانہ نے ارادہ فرما لیا کہ اج اسی اپنے پیغمبر عزیر علیہ السلام نو عین الیقین یعنی اکھیں ویکھ کے یقین عطا کرنا ہے اکھیں ویکھیا ہویا یقین عطا کرنا ہے اے دے سامنے اسی نو مردہ زندہ کر کے وکھانا ہے حضرات گرامی اللہ پاک جل شانہ دا قرآن بیان کر دے فَأَمَاتَهُ اللَّهُ اللہ پاک نے حضرت جناب عزیر علیہ السلام والموت کال دیتی انہوں نے وفات دے دیتی حضرت عزیر علیہ السلام پیغمبر وقت آپ اتر گئے وادی موت دے اندر وعدہ اجل آ گیا لیکن وکھان واسطے حضرت جناب عزیر علیہ السلام دے مشاہدے واسطے اللہ پاک نے موت دے دیتی موت نے آپ دے قدم چم لے آپ دی روح آپ دے جسم تو جدا ہو گئی حضرات گرامی سورج غروب ہو گیا اللہ نے نشانی وکھانی سی نا اپنی پھر دن دا سورج چڑھیا وہ بھی ڈوبا پھر چڑھیا پھر ڈوبا 3 دن ننگ 4 دن 5 دن ہفتے مہینے آج بدل گئے قبلہ مہینے سالاں چ بدل گئے 1 سال 2 سال 3 سال 4 سال 5 سال 6 سال 7 8 9 10 سال 20 سال 30 سال 40 سال 50 سال تانوں پتہ ہی نہیں میں کی کہی جانا 60 سال 70 سال 80 سال 90 سال پورے 100 سال اور پوری 1 صدی بیت گئی پورے 100 سال پورے 100 سال کمپلیٹلی 100 ایئرز پوری 1 صدی بیت گئی اللہ دا نبی درخت دے ہیٹھاں آرام کردار ہے تانوں پتہ ہی نہیں لگا میں کی کہہ گیا اللہ دا نبی قبلہ درخت دے تھلے آرام کردار ہے کسی چیل دی جرت نہیں پئی کسی کوے دی جرت نہیں پئی کسی پیڑیے دی شیر دی چیتے دی جرت نہیں پئی کسی صحرائی جنگلی موزی جانور دی بیٹے جرت نہیں پئی اللہ دے پیارے نبی دے وجود نو قبلہ آکے سنگ بھی سکے وہ مٹی نے بھی نہیں کھاتا کہ نبی جو ہویا اونچی آواز ہے نعرہ رسالت ہویا جو نبی اوہ نبوت و رسالت مٹی دے کھائے جان تو محفوظ ہوندی ہے زبان سڑ جائے میری دوستو جے میں گل کولوں کر کے جاما اللہ دے پیارے حبیب دی حدیث سماعت کرنا سنن ابی داود شریف دے اندر موجود ہے میرے نبی نے ارشاد فرمایا لوگو ان اللہ حرم علی الارض اجساد الانبیاء علیہم السلام وفی روایت ان اللہ جل شانہ حرم علی الارض ان تأکل اجساد الانبیاء علیہم السلام اونچی آواز سے سبحان اللہ اللہ دے پیارے حبیب ارشاد فرما دینے لوگو اللہ پاک جل شانہ نے زمین اتے نبیاں دے جسمانو کھانا حرام کر چھڑے آئے سنی ماں دے سنی پتر بولن گے اللہ نے زمین اتے مٹی اتے اپنے پیغمبران تے نبیان دے جسمانو کھانا حرام کر دیتا ہے ہاتھ جوڑ کے ظہیر شاہ ہاشمی پوچھنا چاہتا ہے اور جے نبی دے وجود نو مٹی تے زمین نہیں کھا سکتی وہ سارے نبیان دے سردار دے وجود نو کیمیں کھا سکتی ہے تائیں تے پھر اعلیٰ حضرت فاضل بریلوی قدس سرہ العزیز نے لجپال آمینہ دلال دی بارگاہ وچ عرض کیتے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ واللہ مانا اللہ دی قسم اعلیٰ حضرت کہنے نے لاج پالا منو اللہ دی قسم ہے میرا عقیدہ ہے تو زندہ ہے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے
واللہ میرے چشم عالم سے چھپ جانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے چمک تجھ سے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے میرا دل بھی والے میرا دل بھی چمکا دے حضرت جناب عزیر علیہ السلام آپ آرام فرمانے موت دی وادی وچ اتار دیتا گیا روح قفص انسری تو پرواز کر گئی اللہ دیا حکم اور آرڈر دے ہوتے حضرت جناب عزیر علیہ السلام دا بغیر روح تو وجود انور 100 سال تک درخت دے ہیٹھا پہ آ رہا اللہ کریم جل شانہ دا قرآن نقشہ پیش کر دے اللہ فرماندہ ہے جدوں پورے 100 سال گزر گئے ثم بعثہ پھر اللہ نے اپنی قدرت کاملہ دے نال اپنے پیارے نبی نو زندہ کیتا گویا فرشتے نے آکھیا اے پیغمبر خدا واہ سون رہے ہو اٹھ کے ویکھو ذرا ہن اٹھو اکھاں کھولو واہ سون رہے ہو واہ ستے رہے ہو ہن اٹھ کے ویکھو ذرا جناب باری چو آواز پیغمبر عزیر اٹھو جناب حضرت عزیر علیہ السلام نے اکھاں کھولیاں اللہ کریم جل شانہ دی طرفوں وحی آ گئی استفسار فرمایا گیا قال کم لبثتا اے پیارے عزیر سوچ کے 10 والا اس بستی وچ اس شجر سایہ دار دے تھلے کنی کی دیر ہو گئی ہے تینوں سوتیاں نو بابا جی اللہ توڑے چہرے دی مسکراہٹ نو سلامت رکھے میں نو پتہ لگ گیا ہے کہ تینوں تقریر پسند آ رہی ہے بلند آواز نہ فرمایا استفسار فرمایا پیارے عزیر نبی کتنی ایک دیر اتھے سٹے کیتا ہے کتنی ایک دیر ہو گئی ہے تینوں اتھے سوتیاں پیانو حضرت عزیر علیہ السلام نے آفتاب دی جانب ویکھیا کہنے لگے اوہو لبست یومن مولا پورا دن نہیں ہو گیا ہے بندے بولے نہیں یار سارے اجے 100 سال گزر چکے آسی سورج وال ویکھ کے کہنے اوہو لبست یوما مولا میں تے پورا دن اس بستی چ گزار دیتا اس شجر دے تھلے میں پورا دن بتا دیتا پھر کچھ یاد آیا کہنے نہیں جدوں میں اس بستی وچ داخل ہویا سا تے سورج چڑھے نو 4-5-6 کڑیاں ہو گئیاں سن ہن سورج غروب ہون دے قریب ہے مولا میں پورا دن نہیں ٹھہریا او بعد یوم دن نہیں بلکہ میں تھوڑا جیا دن دا حصہ دن دا کچھ حصہ ٹھہریا ہاں رب نے فرمایا پیارے عزیر بل لبثت مئۃ عام تو 1-2 دن یا 1-2 ہفتے نہیں ٹھہریا تینوں ستے نو پوری صدی گزر گئی ہو نعرہ رسالت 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 اذکر اللہ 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 لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت عزیر علیہ السلام دیاں اکھاں وچ چمک ابھری پورے جسم نو حیرت دا چھٹکا لگا اچھا مولا میں 100 سال ستا رہا فرمایا ہاں فانظر الی طعامک و شرابک لم یتسنى ایک نظر مار ذرا ایک جھلک ویکھنا اپنے ہتھاں دے نچوڑے ہوئے شیرہ انگور ول ویکھ اپنے ہتھاں نال توڑیاں ہویاں انجیراں ول ویکھ اپنے کھانے پینے ول مشروب ول طعام ول ویکھ لم یتسنى مسیا تے نہیں نا خراب تے نہیں نہ ہویا اسی انگور منگا کے پاویں 1000 روپیے کلو منگائیے قبلہ تے 2-3 دن 4 دن تو بعد فکر پہ آ جاندہ یار فریج بھی خراب نہ ہو جان
ਇੰਜ ਹੀ ਹੈ ਨਾ ਆ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਬੋਲ ਦਿੰਦੇ ਹੋ ਤੁਹਾਡੀ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਤੇ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਬੋਲਦੇ ਪੱਥਰ ਦੇ ਬੁੱਤ ਬਣ ਕੇ ਬਹਿ ਜਾਂਦੇ ਹੋ ਤੁਹਾਡੀ ਦੋ ਵਾਰੀ ਮਿਹਰਬਾਨੀ ਤੁਸੀਂ ਅਹਿਸਾਸ ਦਿਲਾਉਂਦੇ ਹੋ ਸਾਨੂੰ ਕਿ ਨਹੀਂ ਸਾਡੀ ਮਿਹਨਤ 'ਚ ਕੋਈ ਕਮੀ ਹੈ ਮਜ਼ੀਦ ਕੁਝ ਮਿਹਨਤ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਖੁਸ਼ ਰੱਖੇ ਬੋਲ ਦਿਆ ਕਰੋ ਯਾਰ ਮੈਂ ਕਹਿ ਰਿਹਾ 2-4-5 ਦਿਨ ਤੋਂ ਬਾਅਦ ਅੰਗੂਰਾਂ ਦੀ ਫਿਕਰ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ ਕਿ ਕਿਧਰੇ ਖਰਾਬ ਨਾ ਹੋ ਜਾਣ ਮੁੱਸ ਨਾ ਜਾਣ ਫਰੀਜ਼ਰ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਫ੍ਰਿਜ ਵਾਲੇ ਥੱਲੇ ਵਾਲੇ ਹਿੱਸੇ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਕਿਧਰੇ ਡਿਸਟਰਬ ਨਾ ਹੋ ਜਾਣ ਉਹ ਨਾ ਹੋਵੇ ਖਾਣ ਦੇ ਲਾਇਕ ਔਰ ਕਾਬਿਲ ਨਾ ਰਹਿਣ ਫਿਕਰ ਲਾਹਿਕ ਹੁੰਦਾ ਹੈ ਨਾ ਕਿਬਲਾ लेकिन 100 साल पूरी सदी गुजर गई हजरत जनाब उज़ैर अलैहिस्सलाम दा ओए हत्थां नाल निचोड़िया होया शीरा अंगूर भी खराब ना होया इंजीर भी खराब ना होए आखिया सुबहान अल्लाह अल्लाह दी रहमत ने तड़प के फरमाया वंजुर इलाही मारिका ऐ प्यारे उज़ैर हुण इंज कर अपने दराज गोश यानी गधे वल वेख वाली नज आला का आयतल लिन्नास इधर वेख ना जरा तेरे गधे दा की बने आखिर असी तेनू अपनी निशानी जो बनाना है तेनू लोकां वास्ते अपनी आयत और निशानी जो करार देना है हजरत उज़ैर अलैहिस्सलाम ने जल्दी नल किबला अपने गधे वल वेखिया और गधे दी सवारी नू मजाक दा निशाना ना बनाया करो दराज गोश दी सवारी दा मजाक ना उड़ाया करो यो सवारी है और जड़ी अल्लाह दे नबियां ने भी कीती है नबियां दे इमाम ने भी कीती है आमिना दे चंदा ने भी दराज गोश दी सवारी कीती है सदके जावा और ए जड़े बंदे कहंदे ने गल गल ते अपने बच्चियां नू शागिर्दां नू धीयां पुत्रां नू खर दिमाग है अपने तो छोटियां नू फलाना बंदा खर दिमाग है खर पर्शियन लैंग्वेज दे अंदर गधे नू कहंदे ने फलाना बंदा जी खोते दे दिमाग वाला है खोते नू असी समझने आ बेवकूफ हालांकि अल्लामा दमीरी अलैहि रहमा दी हयातुल हयावान पढ़ के वेख वो कहंदे ने खोते नू गधे नू अल्लाह ने एक ऐसी सेंस दी है जी इंसानों नू भी नहीं दी वो ए कि मीलां दूर शेर आ जाए ना गधा मीलों दूर हुंदा है उथों शेर दी बोस हुंग लैंदा है आप भी शेर दे शर तो बच जांदा है ते अपने मालिक नू अपने साईं नू भी शेर दे शर तो ओदे नुकसान तो बचा लैंदा है ते इह सेंस वाली गल होई ना असी खुशबू ऐ हुण तुसीं परफ्यूम लगा के आई हो इत्थे मैनूं तो नहीं पता लग रहा मैं भी इत्र लगा के आया तुहानूं तो नहीं पता लग रहा करीब जाके गले मिलांगे तो शायद कोई परफ्यूम दी स्मैल आ जाए लेकिन गधे नूं अल्लाह पाक ने ये हिस्स दिती है कि वह मीलों दूर शेर जो जंगल चों निकल आवे ना तो वह बो सुंघ लैंदा है शेर के वजूद का एहसास उन्होंने हो जाता है आप भी बचण का चारा करता है अपने मालिक ते आका नूं भी बचाण का चारा करता है हज़रत उज़ैर पैगंबर अलैहिस्सलाम ने जल्दी नल अपने गधे वल वेखिया ते हैरानगी का झटका लगा आपने वेखिया गधे दी खल नहीं गोश्त नहीं हड्डियां चूरा चूरा हो चुकियां ने खोखलियां होके जोड़ां तो अलहदा होके बिखर चुकियां ने अर्ज कीता सुभान अल्लाह मौला ये ते तेरियां कुदरतां ने ना उधर अंगूर दे शीरे नूं मुसण नहीं दिता इंजीरां नूं खराब नहीं होण दिता सदी बीत गई इधर गधे नूं नेस्त कर दिता गधे नूं हड्डियां दी शक्ल दे दिती है अल्लाह करीम जल्ला शानुहु दी रहमत मुस्कुरा के बोली प्यारे उज़ैर क्योंकि तू आखिया सी ना इस बस्ती दे लोकां नूं किंज जिंदा करेगा रब्बा असी तैनूं हुण विखाना चाहने आ असी मरण तो बाद लोकां नूं किवें जिंदा करांगे मौला विखाओ अल्लाह करीम जल्ला शानुहु ने हुक्म दिता ओ हड्डियां इकट्ठियां होनियां शुरू हो गईयां पुत्र जोड़ां दे नाल जोड़ जुड़ने शुरू हो गए हड्डियां एक दे नाल एक दूसरी दे नाल दूजी तीसरी दे नाल तीजी चौथी दे नाल चौथी पांचवीं दे नाल पांचवीं हड्डियां पसलियां जुड़न लग पईयां अल्हम्दुलिल्लाह उत्ते मांस चढ़न लग पिया विच पट्ठे ते रगां सारा कुछ पैदा हो गया हजरत उज़ैर अलैहिस्सलाम दे सामने मुर्दा गधा हड्डियां दा ढांचा और जिंदा हो के उठ के कान झाड़दा होया हिनहिनांदा होया खलो गया
ਇਹ ਕਿਬਲਾ ਤੁਸੀਂ ਭੁੱਲ ਜਾਂਦੇ ਹੋ ਮਹੀਨਾ ਜੂਨ ਦਾ ਜੇ ਤੁਸੀਂ ਨਾਰਾ ਲਾਉਂਦੇ ਹੋ ਦਸੰਬਰ ਤੇ ਜਨਵਰੀ ਵਾਲਾ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ ਰਿਸਾਲਤ रिसालत किबला मेरी मन के जरा इत्थों तक अपने हत्थों का दीदार कराओ हाँ नाराए रिसालत रिसालत नाराए रिसालत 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 बहुत शुक्रिया किबला तवज्जो ते इन्हिमाक नल समाअत करना जरा वाह वाह बाबा जी ने मैनू टिशू पेश कीते ने अल्लाह पाक आप नू दराज़ी उम्र नसीब फरमाए आप दे बच्चियां दी खैर फरमाए तवज्जो ते प्यार नल समाअत करना जरा हज़रत उज़ैर अलैहिस्सलाम दा दराज गोश उठ के खलो गया जनाबे उज़ैर अलैहिस्सलाम दियां हैरानगियां ते हैरतां दी इंतहा न रही आपने जिदों ए वेखिया कि हड्डियां जुड़ गईयां ने अल्लाह फरमांदा है वंजुर इलल इज़ामी कैफ़ नुनशिज़ुहा सुम्मा नक्सूहा लहमा कईयां बंदियां ने आख्या इथों हड्डियां तो मुराद हज़रत जनाबे उज़ैर अलैहिस्सलाम दियां अपनियां हड्डियां ने उन्हां दियां अखां पहले पैदा कीतियां गईयां उन्हां दे सामने उन्हां दियां हड्डियां जोड़ियां गईयां लेकिन प्लीज़ डोंट माइंड मेरा ये अकीदा नहीं इस रिवायत नूं असीं नहीं मनदे क्योंकि नबी दे वजूद दियां हड्डियां ते नज़र तां ही आण जो गोश्त उत्तों उतरे और एक सदी नहीं कई हजार सदियां बीत जान अल्लाह दी कसम नबी दा जिस्म भावें कबर दे अंदर होवे भावें कबर तो बाहर होवे ओ ना चील कौए खा सकदे ने ना मिट्टी खा सकदी है ना वक्त असरअंदाज हो सकदा हज़रात गिरामी एक गधे दियां हड्डियां दी गल कुरान बयान पिया करदा है अल्लाह फरमांदा है वेख असीं हड्डियां नूं किंज जिंदा करने आ किंज जिन्हां ते गोश्त चढ़ाने आ जनाबे उज़ैर अलैहिस्सलाम ने जदों अपने सामने मंजर कुदरत खुदा वेखिया फलम्मा तबय्यना लहू कुरान ने बड़े प्यारे ते निराले अंदाज विच नक्शा पेश कीता अल्लाह फरमांदा है जदों अखीं वेख लिया जदों ऐनुल यकीन हासिल हो गया हर चीज रोशन ते वाज़े हो गई हज़रत उज़ैर ने सिर सजदे विच रखिया कहने लगे अअलमु रब्बा मैं जान गया वा अन्नल्लाह अला कुल्ली शैइन कदीर और मेरा सोना अल्लाह हर चीज ते कुदरत रखन वाला है मेरा सोना अल्लाह हर चीज ते कुदरत रखन वाला है तेरा दिता होया हर कोई खावे ए अला कुल्ली शैइन कदीर हर कोई गुण तेरे गावे बोले नहीं सारे हर कोई गुण तेरे गावे हर कोई गुण तेरे गावे ए अला कुल्ली एक मर्तबा फिर कहने ए अला मरहबा ए अला कुल्ली ए अला कुल्ली हक रखना हर एक जानते तेरा कब्ज़ाए सारे जहान ते सारे ने कहने सुभान अल्लाह एक एक बंदे ने कहने सुभान अल्लाह तेरा तेरा हक रखना है हर एक जानते तेरा कब्ज़ाए सारे जहान ते तेरी अख विच अख कौन पावे तेरी अख विच अख कौन पावे ए अला तेरी अख विच अख कौन पावे तेरी अख विच अख कौन पावे ए अला कुल्ली कदीर ए अला कुल्ली शैइन कदीर हर कोई गुण तेरे गावे हर कोई गुण तेरे गावे ए अला कुल्ली हज़रत जनाब उज़ैर अलैहिस्सलाम उठे जिंदा होने तो बाद अल्लाह नाल गल्लां बातां करन तो बाद खुशी खुशी उठे अपना शीरा अंगूर इस्तेमाल कीता इंजीरां
تناول فرمائیاں اللہ دا شکر ادا کیتا اپنے دراز گوشت تے بیٹھے تے ٹر پہ اپنے گھر والوں ایک صدی بیت چکی سی ماحول بدل چکیا سی حالات یکسر تبدیل ہو چکے سن اے بستی آباد ہو چکی سی لیکن اللہ پاک جل شانہ نے حضرت عزیر نبی نو اے بھی شان تے عزت معجزہ عطا فرمایا بھرے پورے شہر دے اندر اللہ کریم جل شانہ نے حضرت جناب عزیر اور آپ دے دراز گوشت آپ دے کھان پین دیاں متعلقہ چیزانوں لوکاں دی نظر تو اولے رکھیا بھرے شہر دی اندر آپ وال کسے دی نظر نہ گئی صدقے جاواں جدوں آپ دی وفات نو 70 سال گزر گئے سن اللہ کریم جل شانہ نے ایک رحم دل بادشاہ دے دل وچ گل پائی انہیں آ کے بیت المقدس دی بستی نو دوبارہ تعمیر کروایا بہترین راج مستری تے مزدور لے آ کے اے دے وچ بنو اسرائیل دی آبادی ہوئی انہاں دیاں نسلاں اگے ٹریاں ہن 100 سال دا عرصہ پورا جدوں حضرت عزیر دی وفات نو ہو گیا آپ اٹھے تے اپنے گھر وال نو ٹرے ایتھے تے 10 سالاں تو بعد ٹاؤناں دے نقشے تبدیل ہو جاندے نے پھر 100 سال بعد کنی ایک جدت آ چکی ہوے گی حضرت جناب عزیر علیہ السلام ویکھ ویکھ کے حیران ہو رہے نے اللہ دی تسبیح دے نغمے الاپ رہے نے اپنے مکان تک پہنچ گئے ویکھیا مکان تے ہو نہیں رہا پر اپنی جگہ تے اور رقبہ موجود ہے حضرت جناب عزیر علیہ السلام نے اپنے گھر نو پہچان لیا ویکھیا باہر ایک بوڑھی مائی بیٹھی ہوئی ہے آپ نے غور کیتا تے پہچان لیا یاد آیا اے اوئی مائی ہے جڑی میں گیا سا تے 20 سالاں دی سی تے میری لونڈی سی تے اے ویکھو اللہ پاک دی شان لونڈی ہون 120 سالاں دی ہے تے عزیر پیغمبر اجے بھی 40 سالاں دے نے لونڈی 120 سالاں دی ہو چکی ہے حضرت عزیر دی ایج ہجے بھی 40 ایئرز ہے اور آپ دا بیٹا جدوں گم ہوئے سن تے بیٹے 18 سال دا سی او ہن 118 سال دا ہے پر حضرت عزیر اجے بھی 40 سالاں دے نے اور ماشاءاللہ اللہ دے نبی دا پوترا بابا جی 90 سال دا ہو چکے ہے پر دادا جی اجے بھی 40 سالاں دے نے اللہ دی شان نو جو چاہے بے پرواہ کر سکتا ہے اس بے نیاز دے کمہ تو کون واقف ہے صدقے جاواں اللہ کریم جل شانہ دیاں قدرتاں تو حضرت عزیر علیہ السلام نے اس مائی نو مخاطب کیتا فرمایا اہذا بیت عزیر اے عزیر دا گھر یہ عزیر کا گھر ہے اور جتوں حضرت عزیر دے ہوٹا تے عزیر دا نام آیا مائی دیاں بے نور اکھاں وچ چمک ابھری گوٹیاں وچ لڑکھڑاہٹ ہوئی اٹھن دی کوشش کیتی اپنی جگہ تے ڈھہ گئی بے نور اکھاں اتے ہاتھ دا چھج بنا کے تھران دے ہوٹاں نو حرکت دے کے کہندی ہے کون تو ستے ہوئے زخماں نو چھیڑ چھاڑ کر کے ہرے کرن والیا منتمل پھٹاں نو ہرے کر کے نمک پاشی کرن والیا گواچے ہویاں دی یاد دلان والیا تو کون ہے وچھڑے ہوئے عزیر نو ایک صدی بیت گئی اج عزیر دا نام لین والا تو کون آیا ہے آپ نے فرمایا بی بی پہلے تو دس تو عزیر علیہ السلام دی لونڈی ہے نا ہاں قبلہ میں تی انہاں دی لونڈیاں پر تسی کون فرمایا میں ہی اللہ دا پیارا نبی عزیر میں اللہ دا پیغمبر اللہ دا فرشتہ دا میں پیغمبر خدا عزیر ابن شروحہ ماں منو اللہ پاک نے وادی موت وچ اتار دیتا سی ایک صدی گزرن تو بعد اللہ نے دوبارہ زندہ کیتا ہے تے میں توڑے تک آیا ماں اگو او مائی ہاس کے کہن دیئے اچھا منو کہیں جی یقین آوے کہ تسی عزیر ہو کہن دیئے اچھا میرے کو ایک میتھڈ ہے ایک نسخہ ایک فارمولہ ایک طریقہ ہے میں تصدیق کر سکنی ہاں تسی عزیر ہو کہ نہیں فرمایا کینج کہن دیئے منو یاد ہے اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام مستجاب الدعوات سن یعنی اونا دے منہ چون دعا نکل دی بعد سی پوری پہلے ہو جاندی سی آپ نے فرمایا تے کہنا کی چاہنی ہے کہن دیئے میں نمانی نے کہنا کی ہے تسی انج کرو چھیتی نل ہاتھ چکو اللہ دی بارگاہ چ دعا کرو ربا میری اس لونڈی نو اکھاں دے دے
ہائے ہائے سیانا ہوئے تے بندہ فرنج دا سیانا ہوئے کہندی ہے چھیتی کرو دیر نہ لاؤ اللہ دی بارگاہ دست با دعا ہو کے سرے نیاز جھکا کے دعا کرو رب دی رحمت نو صدا دے وہ اللہ منو اکھاں لوٹا دے وے جدو منو اکھاں مل جان گیا منو پتہ لگ جائے گا کہ تسی عزیر ہو تو آٹی اگر دعا قبول ہو گئی تو منو پتہ لگ جائے گا تے نالے دوجی گالے وے جدو میریاں اکھاں دا نور واپس آ گیا میں اپنی اکھاں نال توانوں ویکھ لاں گی کہ تسی عزیر ہو تے میں پہچان کے تصدیق نہ کر دے مانگے حضرت عزیر علیہ السلام نے فرمایا بڑی سیانی ہے وہی خاتون بڑی سیانی ہے پر کی یاد کریں گے کنہ کریمہ نلواسطہ پیازی اللہ دے نبی حضرت عزیر اسماعیل دے قریب آئے اس اپنی لونڈی دے اکھاں تے ہاتھ رکھیا اللہ دا نام لیا اللہ دی بارگاہ چ دعا منگی اماں دے لونڈی دے بے نور اکھاں وچ نور واپس آ گیا کہندی اللہ دی قسمیں میں تمہارے چہرے نو ویکھ سکنی ہاں اشہد انکا عزیر میں گواہی دینی ہاں تسی اللہ دے نبی عزیر ہو آپ نے فرمایا ٹھہر جا اجلت چنگی نہیں ہوندی ہیسٹ میک ویسٹ ٹھہر جا ذرا جلدی دا کم شیطان دا ہوندہ کی مطلب فرمایا کلہ اکھاں دا نور ہی لے آئی جے گوڑیاں چ جان ہوئے گی تے اللہ دیاں رنگ برنگیاں مخلوقاں ویکھیں گی نا آپ نے اللہ دا نام لیا دو میں ہتھانوں دو میں گوڑیاں تے رکھیا اللہ دی بارگاہ چ دعا منگی اور جے میں بجیاں ہویاں لتانوں کوئی کھول دے وے بے جان لتاں وچ جان آئی اٹھ کے حضرت عزیر نو دعاواں دین دی دوڑی پنڈ وچ نکل کے کہندی ہے پنڈ والیو 100 سالہ دا پردیسی عزیر آ گیا اونچی آواز سے 100 سالاں دا گم شدہ پردیسی مسافر غریب الوطن عزیر علیہ السلام آ گئے جے خوشیاں مناؤ انہوں نے آنکھیں لگتا ہے تو سٹھیا گئی ہیں تیرا دماغ خراب ہو گیا وہ کہندی یہ میرا دماغ نہیں خراب ہویا رضوی صاحب جملہ تواڈے نام کرن لگا ہر صاحب علم بندے دے نام کرن لگا اکھاں چکھاں پالو ادھر ادھر نہیں ویکھنا جملہ ضائع نہیں کرنا آج دی تقریر دا پیغام سمجھ کے لے جاؤ حضرت عزیر علیہ السلام دی لونڈی ہس کے کہندی ہے اے عزیر دیو امتیو میرے ول ویکھو ذرا میریاں اکھاں بے نور سن اے سجاکھی کے میں ہوئیاں میرے گوٹے بے جان سن میں اٹھ کے چنگی بھلی دوڑ نس رہیاں اور پھر توانو مننا پائے گا اور جنہ امتیاں دے دکھ سکھاں چ بدل جار اونا دا نبی اونا چ موجود ہونا قبلہ کو بات سمجھ بھی چاہیے چلو اگے چلیے ٹائم میرا رہ گیا تقریباً 7-8 منٹ انشاءاللہ روزے چ دریا بند کرن دی کوشش کرانگا اونا آکھیا بھئی دلیل تے تیری بڑی دل نو لگن والی ہے من نو بھائی یہ تیری دلیل چل ملنے ہیں اس نوجوان نو چلے گئے حضرت عزیر علیہ السلام کو وہ کئی بندے تے بیچارے اکھاں بند کر کے یقین کر لیندے نے کئی بندے پڑھے لکھے ہوندے نے جدوں تک دلیل نہ ملے وہ گل نو چھیتی مندے نہیں ایک وچوں سیانا جہا بندہ بولیا وہ کہنے لگا جی سانو کنج پتہ چلے گا کہ تسی عزیر ہو وہ بندہ جھوٹ بھی تے بول سکدا ہے نا ایک اور وچوں سیانا بولیا کہنے لگا لا ایدا بھی ساڈے کول سلیوشن ہے وے بندیاں نے دلچسپی نال ویکھیا انہاں نے آکھیا بزرگو دسو کہنے لگا گل اے وے کہ اسی بخت نصر دے ستائے ہوئے ہیں نیبوکیڈ نظر دے اس ظالم بادشاہ نے ساڑی پوری ملت جتنے بھی قوم دے کل تورات دے نسخے سن انہیں جلا دیتے آتش دے حوالے آتش برد کر دیتے تے اسی اپنے پیو دادیاں کو لو سنیا ہیں کہ جڑا اللہ دا نبی ہوندہ ہے آسمانی کتاب دا حافظ ہوندہ ہے ہجے بھی بندیاں نو سمجھ نہیں آئی وہ بابا کہنے لگا ہونے نتارہ ہو جاندہ ہے دیکھو پوری تورات سن لو نہ آئی تے جھوٹا ہے آ گئی تے سچا عزیر ہے
حضرت عزیر علیہ السلام نے انہاں دے کہن تو پہلے ہی اللہ دا نام لے کے تورات شریف دی تلاوت شروع کر دیتی پرندے فضاواں وچ رک گئے جانور رک گئے انسان جھومن لگ پہ آپ نے جدوں پوری تلاوت تورات کر دیتی بستی دے لوگاں نے سر ادھر ادھر ماریا ایک دوسرے وال ویکھ کے ہس دینے تے نالے کہندے نے سنا سانو تے تورات نہیں سی آندی کیوں پھر جنے نے پڑھ کے سنائی ہے کہ نہیں سنائی ایک پاپا بڑھا ہور اٹھ کے کھلوتا انہیں آکھا ٹھہر جاؤ وڈے ہو کالے ہو ساڈے چو تے کوئی تورات دا حافظ نہیں انہیں جیڑا کچھ پڑھے آئے منو توانو کی پتہ تورات ہی ہے کہ کچھ ہور کہانیاں سنا دیتیاں سن کچھ ہور کہانیاں سنا دیتیاں سو سانو کی پتہ لگے گا کہ یہ تورات ہی ہے ایک بندہ ہور اٹھیا انہیں آکھیا بابا جی بڑی دور دی کوڑی لے آندی ہے تسی بڑی سیانی گل کیتی ہے پر ایدہ بھی سلیوشن میرے کل ہے وے میرے دادا ابا اور میرے ابا نے منو دسیا سی جدوں اس ظالم بادشاہ نے حملے کیتے اسی ایک تورات لکائی سی کسے باغ دے اندر چھپائی سی زمین وچ گڑ دیتی سی اودوں اے حضرت اگر اے حضرت عزیر ہی ہے اے عزیر بھی اودوں موجود ہوئے گا اپنے عہد طفولیت دے اندر انہوں پتہ ہوئے گا وہ تورات کتھے دبی ہے انہیں اجے اینی گل کی تھی حضرت عزیر علیہ السلام جتی پا کے ٹور پہ فرمایا پیچھے آ جاؤ پیچھے آ جاؤ لب لینے تورات ہونے آپ انگوراں دے باغ وچ چلے گئے مفسرین کرام رقم تراز نے آپ نے جا کے نکڑ تے اشارہ کیتا فرمایا ایتھے اللہ دی کتاب خدا کتاب خدا تورات شریف دبی ہوئی ہے مزدوراں نے جدوں پٹیا تے اللہ دی پیاری تورات شریف وچوں نکل آئی پنڈ دی پنچایت لگ گئی قبلہ رضوی صاحب وچ حضرت عزیر علیہ السلام کچھ فاصلے تے بہ گئے پڑھے لکھے بندیاں نے اینج کر کے حضرت عزیر تو لکو کے تورات شریف کھول لئی اور پسیدہ جے ورکے حضرت جناب عزیر علیہ السلام تو چھپا لے کہندے نے پڑھ حضرت عزیر نے ادھروں پڑھنی شروع کی تھی ادھروں پڑھے لکھے بندیاں نے اتوں ریڈنگ کرنی شروع کی تھی نالے سننا شروع کی تھا اور جدوں الف تو لگ کے یہ تک عزیر نبی نے پوری تورات سنا دی تھی نا دنداں چو انگلیاں کٹ کے کہندے نے پینڈ والے ہو اللہ دی قسمیں جو اس تورات وچ لکھے آئے تے جو عزیر نبی نے سنایا ہے اور نہ کوئی حرف ایدر ہویا جائے نہ کوئی اودر ہویا جائے حضرت عزیر علیہ السلام دا صاحب زادہ بھی اٹھ کے کھلو گیا کہن لگا منو یاد ہون آیا ہے قوم والے ہو میرے کل بھی ایک نشانی ہے میں 18 سال دا ساڑی تو میرے ابا جی گم ہو گئے سل میں ویخ داریاں ماں میرے ابا جی دی کمر اتے ایک نشانی سی بالانل ایک قدرتی طور تے چاند دی شکل بنی ہوئی سی کہن دے اے بزرگو تسی اگر میرے باپ ہو تے میں توڑا پترہ پھر اپنی نشانی منو ویکھن دی اجازت دے وہ حضرت عزیر نے کرتا مبارک اٹھا دیتا پتر نشانی ویکھی تے اتھے منو ان موجود سی جب بھی پا کے ہاتھ چوم کے کہندے بابولا کتھے چلے گئے سو توڑے تو بغیر تہوار گزارے توڑے تو بغیر بے رنگ تے پھکیاں عیدہ گزاریاں اے پیارے عزیر پر آج بڑی خوشی ہے ایک خوشی نہیں بلکہ آج اس قوم دے دو جشن نے ایک سانو اپنا گواچہ باپ مل گیا ہے دوجا پوری قوم نو اللہ دا نبی مل گیا ہے پوری قوم نو اللہ دا نبی مل گیا ہے حضرات عالی وقار پھر ہنسی خوشی زندگی اگے گزرن لگ پئی میں صدقے جامع اس پوری داستان محبت وچوں سبق کی ملیا اللہ سورہ آل عمران وچ ارشاد فرما رہا ہے پیارے محبوب میری شان تو بیان کرتے کہ تولج اللیل فی النہار و تولج النہار فی اللیل اے میرے ربا تو رات جو دن پیدا کرنا ہے دن جو رات پیدا کرنا ہے و تخرج الحی من المیت و تخرج المیت من الحی مولا تیرے تو صدقے جاوا میرا روم روم تیرے تو قربان تے نثار جاوے تو زندے نو مردے چو پیدا کر لینا ہے مردے نو زندے چو پیدا کر لینا ہے مولا ہر خیر دی چابی تیرے ہاتھے چے ترزق من تشاء بغیر حساب جنوں چاہنا ہے حساب کتاب تو بغیر رزق دینا ہے ہر کوئی گن تیرے ہی گاوے اے علا کلی کی کرونا نے ادھم مچایا
تیرے بندیانو ڈاڈا ستایا کی کرونا نے اودھم مچایا تیری خلقت نو ڈاڈا ستایا اے وبا ساتھوں دور چلی جاوے اے وبا ساتھوں دور چلی جاوے اے علا کلی ساریاں نے دعا کرنی ہے مولا اسی یہ عذاب برداشت نہیں کر سکتے مولا تیریاں رضاماں تو صدقے جائیے پر ڈاکٹراں تے حکمراناں تے ٹیکے اسی برداشت نہیں کر سکتے اے وبا ساتھوں دور چلی جاوے اے علا کلی اے پروردگار کائنات تینوں تیرے حبیب دیاں کالیاں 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 شانہ والیاں امبرین معمبر گھٹا ٹوپ واللیل دیاں شانہ والیاں زلفان دے حامیم پیچاں دا واسطائی اے وبا ساتھوں دور چلی جاوے اے علا کلی سارے آن دی آواز آوے اے علا کلی ربا تینوں حضرت تاجدار صداقت شہر یار محبت ابو بکر صدیق دی صداقت دا واسطائی اے وبا ساتھوں دور چلی جاوے اے علا کلی ربا تینوں عمر ابن خطاب دی عدالت دا واسطہ اے وبا ساتھوں دور چلی جاوے اے علا کلی اے علا کلی مولا تینوں حضرت عثمان دی اکھ دی حیا دا واسطہ اے وبا ساتھوں دور چلی جاوے اے علا کلی اے اللہ تینوں علی ابن ابی طالب مشکل کشا تاجدار حل عطا داماد مصطفیٰ زوج زہرا حسنین دے بابا دی شجاعت سخاوت ولایت دا واسطہ اے وبا ساتھوں دور چلی جاوے اے علا مولا تینوں حبشی بلال دیاں مسجد نبوی چ آکھیاں ہویاں بانگاں دا واسطہ مولا تینوں حضرت اماں خدیجۃ الکبریٰ دی طہارت دا واسطہ تینوں اماں عائشہ صدیقہ دی چادر نور دا واسطہ ربا تینوں حضرت سیدہ زینب رقیہ ام کلثوم تے بی بی فاطمہ الزہرا سلام اللہ و صلاۃ اللہ علیہن دی عظمتاں دا واسطہ مولا تینوں امام حسن دی شہادت دا واسطہ تینوں امام حسین دے خنجر دی نوک تھلے کیتے ہوئے آخری سجدے دیاں لذتاں دا واسطہ مولا تینوں کربلا دے ٹبیاں وچ گونجن والی علی اکبر دی اذان دا واسطہ مولا تینوں علی اصغر دے حلق وچ جدو تیر لگا شہزادے نے جڑی ہچکی لئی تینوں اس معصوم کربلا دی ہچکی دا واسطہ اے وبا ساتھوں دور چلی جاوے اے علا کلی قدیر اے علا کلی ہر کوئی گن تیرے گاوے اے علا کلی سونیا من کے احسان تیرا ہاشمی پڑھ کے قرآن تیرا سونیا من کے احسان تیرا ہاشمی پڑھ کے قرآن تیرا تیرے اگے سر کیوں نہ جھکاوے تیرے اگے سر کیوں نہ جھکاوے تیرے اگے سر کیوں نہ جھکاوے اے علا کلی ایک باری سینے دا زور لا کے رب نو مخاطب کر کے رب دی شان بیان کرنی ہے تے کہنے
تیرے اگے سر کیوں نہ جھکاوے اے اللہ کلی قدیر تیرا دتا ہویا ہر کوئی کھاوے اے اللہ قدیر اے اللہ کلی ہاں اے اللہ کلی شیئن قدیر ہر کوئی گنے ہر کوئی گنے تیرے گاوے ہر کوئی گنے تیرے گاوے اے اللہ